اکبر اللہ پر میں سنوں کائنات والیو جنہ زبان تو کیا دیتا رب اللہ سادہ حاجت روا مشکل کشا کلا اللہ یہ سادیاں بگڑیاں بڑھان والا کلا اللہ یہ سانی مصیبتاں دے اندر سادی مدد کرنے والا کلا اللہ یہ اور پھر کہنے تو بعد استقامو انج ڈٹ گئے تکلیفاں آئیاں تے سینے تے برداشت کیتیاں خنجر آئے تے سینے تے برداشت کیتے برد آئے تے اپنے سینے تے برداشت کیتے ڈنڈے آئے تے اپنے جسمہ تے برداشت کیتے داڑیاں نوچیاں گئیاں تے گلے دبا دیتے گئے بمبا دے دھماکیاں چڑھا دیتے گئے میرے پیغمبر دے صحابہ سوریاں تے چڑھا دیتے گئے تبدیاں ریتاں تے لٹا دیتے گئے جسمہ سے دو ٹکڑے کر دیتے گئے پر سمستہ کامو اللہ